گلا کر دیا اسا نوہ خانی کر دیا اسا اپنا گہبان پھاڑ دیا اسی اپنے چہرے ہوتے چماٹا مار دیا ہائے میرا باپ دنیا تو چلا گیا ہائے میری ماں دنیا تو چلی گئی ہے ارے میں کروڑوں سلام پیش کرا کربلا دشا سوار مولا حسین خدا دی قسم ایک نہیں دو نہیں ترے نہیں بلکہ شیعہ حضرات دی روایتی مطابق 8 پھرا میدان کربلا دے اندر قربان ہے سنی حضرات دی روایتی مطابق 6 پھرا میدان کربلا دے اندر قربان ہے لیکن میرے دوستو چہرے ہوتے آخر خام دے اندائے بھائی دنیا تو چلا جاوے ارے بھائی بھائیاں دے بازو اندر کوئی نبی صاحب نے فرمایا بھائی بھائیاں دے کرے دپڑان دے تے بھائی بھائیاں دیاں تاج محمد